کیونکہ عشق دی گل اولی جیڑا عشق دی گل اولی جیڑا یارا عقل تو دور ہٹاوے وہ قاضی چھوڑے وہ قضائی جاور جدو عشق تماچا لاوے یارا متی دیور پر عاشق مت نہ بھاوے مرن محال ہونا تو باہو باہو مرن محال ہونا دے باہو جنہاں صاحب آپ بلاوے قربان جاواں میرے ملت دے نوجواناں توجہ فرمانا ان حضرت بازید محمد رحمت اللہ تعالی علیہ آپ سرکار نے نہیں دسیا گھر والیاں نہیں دسیا رشتہ داراں نہیں دسیا حکومت والیاں حضرت بازید محمد رحمت اللہ تعالی علیہ آپ سرکار بغیر دسن تو آپ سرکار نے دلی تو ملتان دا رخ فرما لیا جڑا ملتان دا حاکم سی وہ دلی دے حاکم دے ماتحت رہن والا سی ایتھو دا آپ دا حلیہ مبارک اتھے ملتان دے حاکم دے کو لکھایا گیا کہ جناب اس طرح دا بندہ ساڈی حکومت چھوڑ کے نہ سایاوے اگر جناب نو ملے تو انہوں واپس گھلیا جاوے حضرت بازید محمد رحمت اللہ تعالی علیہ آپ سرکار سفر کر دیا جدو ملتان پہنچے نہیں اتھو دے سپاہیاں نے دیکھیا آپ دا حلیہ مبارک دیکھیا گیا حلیہ مبارک رلیا حاکم وقت ایک چہری دے اندر پیر باہو سرکار دے والد گرامی نو پیش فرمایا گیا حاکم وقت پوچھ داوے دسو تسی کون ہندے ہو کتھو آئے ہو آپ کیونکہ پہلے دلی دی حکومت دے اندر بہت بڑے عہدے تے فائل سن حکومت دے اندر رہن والے سن آپ نے اپنے اصل حالات چھپا لے اصل حالات نہ دسے آپ فرما دے رہے میں ایک مسافر ان حق میں وقت کہیں داوے اگر ایتھے توانو ہسی ملازمت دئیے کیا کرو گے کیونکہ پہلے آپ سرکار کوئی ملازمت کرنا نہیں سن جان دے کوئی کام کرنا نہیں سن جان دے حضرت بازید محمد رحمت اللہ تعالی علیہ آپ سرکار فرما دے نے فرمایا میری تین شرطاں نے اگر منظور ہون تو پھر کراں گا وگرنہ تھوڑی ملازمت بازید محمد نہیں کرے گا اے مناقب سلطانی کتاب دے بیان دے مطابق جناب دے سامنے پیا عرض کرنا وا حق میں وقت کہیں دے جناب شرطہ بیان فرماؤ آپ فرما دے نے میری پہلی شرط ہے میرا مکان علیحدہ ہونا چاہیے میں تھوڑے عملے تو علیحدہ بیٹھاں گا میں تھوڑے عملے دے اندر نہیں بیٹھاں گا کیونکہ رب العالمین دی یاد جو کرنے سے
رب العالمین دی یاد دی خاطر پیر باہو سرکار دے والد گرامی وقت مبارک کڈ کے نسے پھر دے سن، پھر کسے دے کم کاج کیویں کر سکدے سن۔ دوجی شرط آپ نے فرمایا تیرا حکم میرے تے کوئی لاگو نہیں ہوئے گا، تیرا حکم یا تیرے تو وڈا کوئی حکم یا حاکم کوئی افسر مینوں آ کے اے نہیں آکھ سکدا کہ فلاں کم کر، مرضی آئی تے کر لواں گا، مرضی آئی تے نہیں کراں گا۔ کوئی تیرا افسر حاکم مینوں اے نہیں کہہ سکدا کہ فلاں کم کر۔ او میرے ملت دے نوجوانا، باہو پیر دا والد سی بنن والا کسے دا محکوم کیویں رہ سکدا سی؟ تیجی شرط آپ نے فرمائی کسے نو سلام نہیں کراں گا۔ اللہ اکبر کبیرہ، ہائے ہائے۔